پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ کساناں دی تنظیم کسان سمکت مورچہ سن 3 متنازع زرعی قوانین دے 1 سال مکمل ہونے ہوتے آج بھارت بند دی کال دیتی ہے۔ بھارت وچ بی جے پی حکومت سن گزشتہ سال ستمبر بچ زراعت ہی متعلق نام نہاد نویں اصلاحات متعارف کرائی یاسیاں جنہاں سن بھارت دی تاریخ دے سب تھی بڑے احتجاج کو پیدا کیتا۔ ہزاراں دی تعداد وچ بھارتی کسان گزشتہ سال نومبر تھی ان 3 متنازع زرعی قوانین دے خلاف احتجاج کر رہے ہیں۔ 40 تھی زیادہ بھارتی کسان جماعتاں دی نمائندہ تنظیم کسان سمکت مورچہ اس احتجاج دی قیادت کر رہی ہے، جبکہ اس احتجاج کو بھارت وچ ہر طبقے دی مکمل حمایت حاصل ہے۔ بھارت دی اپوزیشن جماعتاں تھی کہن کہ بینک یونینز سن بھی کساناں دے آج بھارت گیر احتجاج اور ہڑتال دی حمایت کیتی ہے۔ آل انڈیا بینک آفیسرز کنفیڈریشن سن باضابطہ طور تے ہڑتال دی حمایت دا اعلان کیتا ہے۔ اس سلسلے میں بھارت دی سب تھی بڑی اپوزیشن جماعت کانگریس دا آخنا ہے کہ مودی حکومت منڈیاں کو ختم کر رہی ہے۔ کساناں دی بہبود دی گل کرنے والی مودی حکومت وچ زراعت تے لاگت وچ 25,000 روپے دا اضافہ ہویا ہے اور کساناں دی یومیہ آمدنی 27 روپے رہ گئی ہے۔ بھارتی ریاست پنجاب دے وزیر اعلیٰ چرنجیت سنگھ چنی سن بھارت بند دی حمایت کی ہے۔ اس کے علاوہ آندھرا پردیش اور تامل ناڈو دی حکومتاں سن بھی کساناں دی آج دے بھارت بند دی بھرپور حمایت کی ہے۔ آج پورے بھارت وچ کساناں دی اپیل تے دفاتر، دکاناں، بینک، کاروباری مراکز اور صنعتاں مکمل بند ہیں۔ بھارتی کسان متنازع زرعی قوانین دے غیر مشروط خاتمے تک اپنے احتجاج کو جاری رکھنا واسطے پرعزم ہیں۔ آر ایس ایس دی حمایت یافتہ مودی حکومت بھارتی کساناں دی خود مختاری ختم کر کے انہاں کو پائی دا محتاج بنانا چاہتی ہے۔ آر باشعور بھارتی کو مودی دے کسان دشمن اقدامات دے خلاف بھارتی کساناں دے اس احتجاج اور بھارت بند دی حمایت کرنی چاہیے ہے۔